أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نبر القمر، لا يمكن الثناء كما كان حبه بعد ذ خدا بزرگ تو قصہ مختصر، بلغ العلا بكماله كشف الشجاع بجماله، بلغ العلا بكماله كشف الشجاع بجماله، حسنت جميع خصاله. سب مل کے پڑھ لو صلوا علیہ وآلہ. پڑھے کلمہ دل وچ بغض رکھے، پڑھے کلمہ دل وچ بغض رکھے، او دل بےمان کا کیا فائدہ؟ پڑھے کلمہ دل وچ بغض رکھے، او دل بےمان کا کیا فائدہ؟ او جندے اندر دا مر انسان وجے، او سکھنی جان کا کیا فائدہ؟ جندے اندر دا مر انسان وجے، او سکھنی جان کا کیا فائدہ؟ کھڑے گھر دے وچ، کھڑے گھر دے وچ کرے چور چوری، کھڑے گھر دے وچ کرے چور چوری، اے جے نگران دا کیا فائدہ؟ اوئے جیڑی ذکر نبی وچ نہ بولے، جیڑی ذکر نبی وچ نہ بولے، او بدبخت زبان دا کیا فائدہ؟ جیڑی ذکر نبی وچ نہ بولے، او بدبخت زبان دا کیا فائدہ؟ وکے ولول یوسف مصر دے وچ، وکے ولول یوسف مصر دے وچ، او دی شان وچ فرق نہیں آ سکدا۔ وکے ولول یوسف مصر دے وچ، او دی شان وچ فرق نہیں آ سکدا۔ جے مؤذن پاک بلال ہوے، اذان وچ فرق نہیں آ سکدا۔ جے قاری پیر حسین ہوے، قرآن وچ فرق نہیں آ سکدا۔ اوے جن شان قرآن بیان کرے، اون دی شان وچ فرق نہیں آ سکدا۔ جن دی شان قرآن بیان کرے، جن دی شان قرآن بیان کرے، اون دی شان وچ فرق نہیں آ سکدا۔ نیکی تلے کمال اوتے، نیکی تلے کمال اوتے، تے وجد تلے تے حال اوتے، واہ ویشرا فیض تیرا کعبہ تلے بلال اوتے، واہ ویشرا فیض تیرا کعبہ تلے بلال اوتے۔ ہن حضور دی سنا پانی واسطے میں دعوت دیساں حافظ محمد وسیم شہزاد عطاری۔